وسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمي الكريم. درود پاک پڑھیے تمام احباب بلند آواز نال. اللہم صلی علی سید. بھائی جان اس نے کھول لو ہیں تھوڑا دن پانی نہیں مڑ پینا چائے پینا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. زینوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا. کاج زینوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. حضور آئے تو ٹوٹی جبر و معقومی کی زنجیریں. حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں. حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں. بس اتھی رہنے. بعد از حمد و صلاۃ صدر محفل پیر طریقت صاحبزادہ والا شان حضرت قبلہ صاحبزادہ ڈاکٹر علامہ غلام مصطفیٰ قریشی صاحب. روح محفل فیضیاب فیضان حضور ضیاء الامت نواسۂ مفتی اہل سنت برادر محترم حضرت علامہ مولانا قاضی محمد اکرام عثمانی صاحب دامت برکاتکم العالیہ. زینت محفل حضرت علامہ مولانا قبلہ محمد اظہر منہاج صاحب محترم المقام
حضرت علامہ مولانا محمد عثمان قادری صاحب، حضرت علامہ قبلہ کاری محمد فاروق قادری صاحب خطیب و امام جامعہ مسجد حاضہ، محترم قبلہ حافظ و قاری محمد اکرم صاحب، انتہائی قابل احترام برادران اسلام، بزرگوں، دوستوں، بھائیوں، عزت مآب خواتین اسلام، میریاں ماما اور میریاں بہنوں، ماشاءاللہ تسی اور میں اللہ تعالیٰ دے گھر دے اندر اپنے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے برکتاں والے ذکر دے نال اپنے ستے ہوئے دل جگان واسطے جمع ہوئیاں۔ میں سلام پیش کردہ محترم قاری فاروق صاحب، محترم محمد حفیظ بٹ صاحب، حمید بٹ صاحب، دیگر انتظامیہ اور گاؤں والیاں نو جنہ بڑی محبت نال آج دا اے پروگرام سجایا۔ دعا کرو اللہ اس پروگرام نو ایک رسم نہ بنائے، نفع بخش بھی بنائے، اور آج دے پروگرام دی برکت نال اللہ توہن من حضور دا سچا غلام بنائے۔ ماشاءاللہ تساں بڑے محبت آلے، بڑے پیار آلے، بڑے مٹھے لوگ ہو۔ میں اپنی تقریر بلا تمہید شروع کراں۔ میرے اور تواڈے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو اللہ تعالیٰ نے ایسی نعمت، احسان اور کرم بنایا ہے کہ میرے آقا دی آمد نال ظاہری گلشن اندر بھی بہاراں آئیاں، انسانیت دے اجڑے گلشن اندر بھی بہاراں آئیاں۔ سرکار کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے ظاہری گلشن باغ اجڑے پہ آئے، انسانیت دا باغ بھی اجڑیا پہ آ۔ ایک جرمنی دے انگریز رائٹر نے، انہوں دا نام ہے پروفیسر ہارس، وہ اپنی کتاب اندر لکھ دینے کہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت تو پہلے مکہ دے لوگ شکلاں دے انسان نے انہاں دیاں عادات حیواناں دی طرح لی۔ آپس اندر کینہ رکھنا، حسد کرنا، جھوٹ بولنا، دھوکہ دینا، ایک دوجے نو قتل کرنا، ظلم کرنا، بچیاں نو زمین اندر دفن کرنا، ماما نو کندیاں تے بٹھا کے منڈیاں دے اندر بولیاں لگوانا، چلدی چلدے جانور دا تلوار مار کے ٹانگ کپ لینا، یہ حیوانیت ہے، یہ انسانیت نہیں۔ اگر تیرے میرے دل اندر اللہ دی مخلوق دا احساس نہیں تے سمجھ انسان نہ حیوان ہے۔ میں اپنی تقریرہ اندر لوگاں نو عرض کرداں، آج کل سوشل میڈیا دا دور ہے، ایڈوانس ٹیکنالوجی دا دور ہے، مولانا لوگاں کو بڑا پیسہ آ گیا، کوٹھیاں، بنگلے، کاراں، زمیناں، بخت، نوکریاں، ہر چیز ہے۔ میں کہنا حضور دے میلاد دے صدقے کدی علیحدہ بے کے سوچنا، ہر شے تے ہے، کیا میرے اندر انسانیت بھی ہے؟ بس پروفیسر ہارس کہندا میرے آقا تو پہلے عرب والیاں دا حال اس تو برا آ، انہاں انسانیت نہیں سی۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے آمد تو پہلے
جاہل اجڑ بدو لوگ نے، پھر اللہ نے کرم فرمایا مدینے والا آیا۔ بڑی توجہ، بڑی توجہ، سرکار آئے، او عرب دے لوگ جڑے جاہل آئے، اجڑ آئے، بدو آئے، میرے آقا نے نبوت دا اعلان فرمایا، لوگانو سینے نال لایا، انہاں عرب والیاں وچوئی مولا علی نو علم دے شہر دا دروازہ بنا دیتا۔ او لوگ نا انصاف آئے، ظالم آئے، غریباں تے ظلم کرن والے آئے، انگریز کہندے آئے شکلاں دے انسان نے، انہاں دیاں عادات حیوانہ والیاں، انہاں کوئی عدل نہیں، کوئی انصاف نہیں۔ میرے آقا آئے، ایسی تربیت فرمائی، آج جرمنی، انگلینڈ، ہالینڈ، امریکہ، پورے یورپ کی عدالت اندر اگر انصاف دا قانون چل رہے آئے تے محمد دے غلام عمر دا چل رہے آئے۔ میرے کریم آقا دی آمد نال بہاراں آئیں، اور میں آئی گفتگو اے کرانگا کہ ربیع الاول دا مہینہ آیا، کیا ساڑھے اندر بھی بہاراں آئیں؟ جنیاں تے بتیاں لگ گئیاں، خوشیاں منائیاں گئیاں، لنگر پک گئے، کیا مسجد اندر نماز ندی بہار آئی؟ کیا رسول اللہ دے نعرے لگان والیاں دے چہریاں تے سنت دی بہار آئی؟ کیا میرے رسول دی امتی عورت دے سر تے حیا دا دوپٹہ آیا؟ بس آج اے میری تقریر ہے، آج دی محفل نو رسم نہ سمجھو، ذرا توجہ نال سنو کہ میرے کریم آقا دی آمد نال ظاہری گلشن اندر کیویں بہاراں آئیاں، تے میرے نبی نے انسانیت دا اجڑا گلشن کیویں آباد فرمایا، ادھے اندر کیویں بہار آئی۔ امام زرقانی، امام اسقلانی رحمت اللہ تعالیٰ علیہ، انہاں دوہاں بزرگاں نے اپنی کتاباں دے اندر لکھیا، اجے تیرے اور میرے آقا دا میلاد نہیں ہویا، حضور دی ولادت باسعادت نہیں ہوئی، اجے میرے آقا دنیا تے نہیں آئے، او عرب جس عرب اندر تیرے تے میرے آقا پیدا ہوئے، اس بارش عرب اندر بارش ہونا رک گئی۔ تو ان پتا بارش رک جاوے خوشک سالی آویندی، کات آ جاندہ، فصلان دی کمی آ جاندی، پانیاں دی کمی، اے تو اڈا علاقہ بھی بارانی علاقہ، تو اڈے تے بڑا اللہ دا کرم ہے، وقت تے بارش ہو ویندی ہے، کیوں؟ تو سی فصلان وچوں اللہ دا حصہ نکال دے ہو، اور جڑے نیو نکال دے ضرور نکالیا کرو۔ تے او عرب جس عرب اندر سارا دار و مدار بارش تے، سرکار دی آمد تو پہلے بارش رک گئی، کات سالی آ گئی، خشکی آ گئی، نہ کوئی سبز آئے، نہ پٹھائے، نہ کوئی مٹھے، انسان تے انسان رہے، حیوان بھی بھکھے مرن لگ پائے، اور انسان اتنا اوکھا ہو گیا، اتنا پانی تو تنگ ہو گیا کہ عرب دے لوگ اپنے جانور ذبح کر کے ان ندیاں پیٹوں وچوں پانی نکال کے پین تے مجبور ہو گئے۔ بولو ذرا یہ مشکل کام آ کے نہیں، تسی بول دے کوئی نہیں ہو، سمجھ آ رہی ہے؟ جانوراں دے پیٹاں چو پانی نکال کے پینا آسان ہے، لیکن اللہ نے قرآن اندر ایک اصول بیان فرمایا، سنو اللہ دا قرآن۔ برادران گرامی قدر، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا وَهُوَ الَّذِي يُنَزِّلُ الْغَيْثَ مِن بَعْدِ مَا قَنَطُوا وَيَنشُرُ الرَّحْمَةَ وَهُوَ الْوَلِيُّ الْحَمِيدُ۔ برادران گرامی قدر، اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا، اللہ بندیانو اودوں رحمت دی بارش عطا کردہ ہے جدو دنیا والے مایوس ہو ویندے نے،
مجبور ہو ویندے نے نا امید ہو ویندے نے اودو اللہ کرم دی بارش عطا کردائے اودو اللہ رحمت دی برسات کردائے میرے بھائی جدو عرب والے مایوس ہو گئے عرب والے مجبور ہو گئے عرب والے زندگیاں تو تنگ ہو گئے نے اللہ تعالیٰ نے عرب والے ہتے احسان فرمایا ہے انہوں آمنہ دا لالتا فرمایا امام زرقانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے لکھیا لما ہو میلا برسول اللہ امطرت السماء وخضرت الارض واسمرت الاشجار باسمارها امام زرقانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے لکھیا کہ جس رات تیرے میرے آقا دا نور پاک حضرت عبداللہ دی پیشانی چو نکل کے حضرت مائی آمنہ دے پیٹ اندر آیا میرے آقا دا نور حضرت عبداللہ دے سلم چو نکل کے حضرت مائی آمنہ دے ریم اندر آیا ادھر اللہ دا یار ماں دے پیٹ اندر آیا ادھر اللہ دا کرم جوش اندر آیا اللہ تعالیٰ نے اسی رات رحمتاں دے بدل چاڑے نے انہاں چو رحمت والی بارش برسائیے جدو عرب اندر بارش آئیے ہر جانب سبزائی سبزہ ہو گیا ہے ہریالی ہریالی ہو گئی ہے درختاں دیا ٹہنیاں تے پتے تے پھل آ گئے نے غلے دے ڈھیر لگ گئے نے اناج دی وافر مقدار ہو گئی ہے آج لوگ کہندے نے میلاد منانا اے سجاوٹاں کرنا اتنا کیا ثبوت ہے میں نے کہا میرے بھائی اے اللہ دی سنت اللہ یار دے میلاد والے سال ساری زمین نو سبزے دا لباس پوا کے یار دا میلاد منا رہا امام زرقانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے لکھیا وَيُسَمَّوْنَ هَذِهِ السَّنَةَ سَنَةَ الْفَرْقِ وَالْإِبْتِهَاجِ فرمایا اللہ تر مکہ یا مدینے لے جاوے آج بھی تو عرب اندر جاوے گا عرب دے لوگ آج بھی تنو جواب دیں گے کہ لوگوں جس سال آمنہ دا لال آیا او سال ساڑھے تے کرم ہی کرم بن کے آیا ایک شاعر نے بڑی پیاری بات فرمائی کہ توہاڑے میرے آقا دی آمد دینال حضور دی ولادت باسادت دینال کتنا اللہ دا کرم ہو گیا شاعر کہندہ ہے کہ روح کونو مکان پہ نکھارا گیا سب کی بے چینیوں کو قرارا گیا رل کے بولو سب کی بے چینیوں کو قرارا گیا اگر تساں بھی چاہتے ہو تو ہاڑیاں بے چینیاں بھی دور ہو جان تو ہاڑیاں مراداں بھی پوریاں ہو جان تو ہاڑیاں مشکلیں بھی حال ہو جان تے مل کے بولو روح کونو مکان پہ نکھارا گیا سب کی بے چینیوں کو قرارا گیا مرحبا مرحبا ہر کسی نے کہا آپ بھی بولو مرحبا مرحبا ہر کسی نے کہا آمد مصطفیٰ تیری کیا بات یار چپ نہ پونا مل کے بولو آمد مصطفیٰ تیری بات ہے
برادران گرامی قدر میرے آقا دی آمد دینال زاری گلشن اندر بھی بہارا آئیاں نے زاری گلستان اندر بھی پھالتے پھول آگئے نے آؤ سنو انسانہ دے گلشن اندر کے میں بہار آئیے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی الخصائص کبرا دے اندر اے بات فرمان دینے کہ انسانہ دے گلشن اندر کے میں بہار آئیے امام سیوطی لکھ دینے جس سال تیرے میرے آقا دا میلاد ہویا ہے حضور دی ولادت باسعادت ہوئی ہے جس سال میرے تے تیرے آقا دنیا تے آئے نے اس سال جتنیاں عورتاں امید دے نال نے جتنیاں عورتاں دے گھر بچی یا بچہ پیدا ہونے والا ہے اللہ نے یار دے میلاد دے صدقے ساریاں ماما دیاں جولیاں نو بچیاں نال آباد کر دیتا ماشاءاللہ بندے تو سی ڈھیر سارے ہو لیکن بولنا دے کنجوس ہوئے سبحان اللہ آکھن لگیاں کنجوسی نہ کیتی کرو ادھا بہت بڑا ثواب ہے اور نالے پتہ لگ داراندہ بھئی تو سی کچھ جاگ دے بھی پائے ہو کہ زندہ بھی بیٹھے ہو ذرا مل کے کہو سبحان اللہ اجے بھی پچھے بندے خاموش بیٹھے اچھی آکو سبحان اللہ برادران گرامی قدر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی آمد والے سال حضور دے میلاد والے سال اللہ نے ساریاں مامانوں بچے عطا فرمائے نے لوگ کہندے نے میلاد دے موقع تے خوشی منانا سخاوت کرنا صدقہ و خیرات کرنا اتنا کیا ثبوت ہے تسی سنی کیوں مصطفیٰ دا میلاد مناندے ہو میں آتا بھگوال والے رج رج کے مصطفیٰ دا میلاد منایا کر حضور دی آمد تے خرچے کیتے کر اللہ دی قسمیں سرکار دی آمد تے پریشان ہونا دکھ مناونا مایوس ہونا منہ بناونا اے شیطان دا کام میں تے ماما نو پتر وننے اے رب رحمان دا کام نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت کوئی تن سمجھ آ رہی ہے اس واسطے سرکار دی آمد تے خوشی منانا اے رب رحمان دا طریقہ اللہ نے کوئی مٹھائیاں کوئی اور شے نہیں تقسیم کیتا اللہ نے ماما دیا جھولیاں پترہ نال آباد کیتا امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ذہن اندر سوال آیا یا اللہ بچیاں تیری رحمت نے پتر تیری نعمت نے یا اللہ ساریاں ماما نو پتر کیوں دے رہے ہیں بچیاں کیوں نہیں دے رہے ہیں دیاں کیوں نو دیتیاں فرمایا بھگوال والے ہو جنہ لوگاں دے درمیان میرا محبوب محمد صلی اللہ علیہ وسلم پیدا ہویا ہے تشریف لے آیا ہے نا اے لوگ ایڈے جاہل آئے ایڈے اندے آئے اگر کسا دے گھر بچی پیدا ہوئے آتے سکا باپ آتا میرے گھر لانت پیدا ہو گئی ہے میرے گھر نحوست پیدا ہو گئی ہے اور اے بات میں اپنے کولو نہیں کر رہا میری ماما بہنا توجہ نال اے بات سنن اللہ نے قرآن اندر فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ میرے آقا تو پہلے اگر کسا دے گھر بچی پیدا ہوئے او دے والد دا چہرہ شرم دی وجہ تو کالا ہو ویندا شرمندہ ہو ویندا او آدھا اے میرے گھر کوئی لانت جم پئیے کوئی نحوست پیدا ہو گئیے اور میرے اور تو ہاڑے آقا تو پہلے عورتاں نو کوئی عزت حاصل نہیں بچیاں نو کوئی عزت حاصل نہیں بتاؤ سکا باپ اپنی بچی نو قتل کر دیندہ اے عورتاں دی عزت آئی بولو بلکہ میں تے کہنا
اج مرداں نالوں زیادہ عورتاں نو نبی پاک دا میلاد مناونا چاہیے، مرداں نالوں زیادہ عورتاں نو میرے نبی پاک تے رج رج کے درود پڑھنا چاہیے، مرداں نالوں زیادہ عورتاں نو میرے کریم آقا دی شریعت تے حیاء تے شرم تے عمل کرنا چاہیے۔ کیوں؟ اگر عورت نو پیدا ہون دا حق عطا فرمایا ہے تے مدینے والے نے عطا بٹ صاحب میرے نبی تو پہلے سکیاں بچیاں سننے دارمی دی حدیث ہے، ایک آدمی حضور دی بارگاہ وچ آیا کہندا حضور میں بڑا گناہ گار ہاں، فرمایا تو کہ گناہ کیتا؟ اس آکیا حضور ایک نہیں دو نہیں ترے نہیں دا نہیں میں 100 بچیاں زندہ زمین اندر دفن کیتیاں۔ میرے نبی تو پہلے انسانیت دا اے حالا کہ لوگ جگر دے ٹکڑے زمینہ دے اندر دبان دیں۔ آج میں نے بڑی حیرانگی ہوندی اس وقت عورتاں تے جس ویلے او شادی بیاہ تے خوشی دیاں موقعاں تے سراں تو کپڑے لا کے محمد نو ناراض کر دیاں۔ میریاں ماما بہناں سن دیاں پئیاں میں نو بڑی حیرانگی ہوندی جد راول پنڈی اسلام آباد دیاں سڑکاں تے ایک عورت بے حیا بن کے آتی ہے میرا جسم تے میری مرضی۔ میں آکھیا باجی خالہ ذرا او وقت یاد کر جدو تینو زمین اندر دبایا جا رہے جدو تن دفن کیتا جا رہا۔ اور برادران اگرامی قدر او صحابی میرے آقا دی بارگاہ دے اندر آئے نے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم حضور میں تجارت جان لگا میری بیوی امید دے نالے میں اپنی بیوی نو بلایا بلا کے کہا میرے جان تو بعد اگر میرے گھر بچہ پیدا ہوئے خوشیاں مناؤنیاں نے مٹھائیاں تقسیم کر دیا نے لیکن اگر میرے گھر اندر بچی پیدا ہونے میں تینوں کہہ رہے ہیں میرے بچی نو میرے گھر دے اندر دوجا سا نہ آوے انہوں قتل کر دینا انہوں زمین اندر دبا دینا۔ یا رسول اللہ جدو چند سالاں تو بعد میں اپنے گھر داخل ہویا چند سالاں دی بچی میں نو تک دی گئی اپنے دو میں بازو پھیلا کے میری جانب آ رہی ہے اس بچی نے میں نو جپا پا لیا کلاوے اندر لیا میری گردن دے دوا دا بازو پھیلا لینے اور حضور کدی میرے متھے نو بوسا دے رہی ہے کدی میرے رخسارہ نو بوسا دے رہی ہے۔ میں اپنی بیوی کو پوچھیا اے بچی کون ہے؟ میری بیوی نے بتایا اے اوہی بچی ہے جنہوں قتل کرن دیا متہ میں نو دیکھ گیا ہے قتل کرن دیا نصیحت میں نو کر کے گیا ہے۔ ظالم مرد تا دل سخت ہو سکتا اللہ نے ماما دے دل بڑے نرم بنائے نے اللہ نے ماما نو بڑا ہمدرد بنایا ہے۔ ماں کدو برداشت کر دیئے ادھی اولاد فوت ہو جائے تائیتے عارف کھڑی نے فرمایا کہ ماں ورگا غم خار نہ کوئی تے جانے کون حقیقت ماں دی ہر ایک شے بازاروں لب دی تے نہیں لب دی شفقت ماں دی۔ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری۔ برادران گرامی قدر او عربی کہنا یا رسول اللہ جدو میری بیوی نے کہا اے تیری بچی ہے حضور میریاں آندراں پتھر دیاں آندراں بن گئیاں میرا دل لوہے دا دل بن گیا میں اپنی معصوم بچی نو نال لیا ایک جنگل اندر آیا حضور میں نے قبر بنائی ہے جدو قبر بن کے تیار ہو گئی ہے میں اپنی معصوم بچی نو جدو قبر دے اندر لٹایا
حضور میری بچی نو موت یاد آ گئی ہے. میری بچی ہاتھ جوڑ کے میں نے کہہ رہی ہے ابو جان ابا جان اے میرے تے کیوں ظلم کر رہے ہیں؟ ابا جان میرے تے کیوں زیادتی کر رہے ہیں؟ میں کیڑا گناہ کیتا ہے؟ اجے تے میری عمر گناہ والی نہیں. میں تیری چٹی چادر تے کیڑا داغ لایا ہے؟ کیوں میں نو قتل کر رہے ہیں؟ کیوں میں نو زمین اندر دبا رہے ہیں؟ لیکن یا رسول اللہ میں نو پھر بھی حیا نہ آیا, میں نو پھر بھی غیرت نہ آئی, میرا دل وطنی نرم نہ ہویا. حضور میں مٹی چوک چوک کے اپنی زندہ بیٹی دے سر تے ڈال دا گیا. اور یا رسول اللہ جدو میری بچی دا چہرہ مٹی تو باہر رہ گیا, اس ویلے میری بچی نے ہاتھ بان لائے اور گویا کہہ رہی ہے او ظالم من معاف کر دے, ساری عمر تیرے دروازے تے نہیں آواں گی, میں مانگ کے کھا لاواں گی, لیکن ابا تیرے دروازے تے نہیں آواں گی. لیکن سونیا من وقت بھی خیال نہ آیا, من وقت بھی رحم نہ آیا. میں اپنی بچی دیاں چیخانوں زمین اندر دفن کر کے آ گیا. میری بچی من ابو ابو کہہ کے بلاندی رہی ہے, لیکن حضور میں دفن کر کے آ گیا. بھگوان والے ہو, اللہ دی قسم اپنی بچیاں نال محبت کرن والے ہو, اپنی دیاں نو سینے لاؤن والے ہو. صحابہ کرام کہندے نے او عربی کل سنا رہا آمنہ دلال رحمت للعالمین ڈائی مار کے رو رہے نے, میرے نبی دیاں اکھاں چو آنسو آ رہے نے. تائیں تے شاعر نے کہا کہ دکھیے دی کل یاروں دکھیا جانے تے سکھیے نو کے خبراں او پتر جنہاں دے موت نے مارے او روندے تک تک قبراں. صحابہ کرام کہندے نے او عربی گل سنا رہے ہیں, میرے آقا دیاں اکھاں جو چھم چھم آنسو جاری نے. او میریاں ماما تے میریاں بہنوں 5 وقت دی نماز پڑھیا کرو, اپنی اکھاں تے شرم و حیا اختیار کیتا کرو, نبی تے رج رج کے درود پڑھیا کرو جس نبی نے تہاڈیاں سراں تے عزتاں دیاں چادراں عطا فرمائیاں نے. صحابہ کرام کہندے نے جدو عربی نے گل مکمل کر لئی میرے آقا نے اپنی آنسواں نو صاف کر کے فرمایا عرب والے ہو من آلا جاریتین حتی تبلغا جاء یوم القیامت ہوا وانا ودم اصابیا او کما قال علیہ السلام. میرے آقا نے فرمایا اے بھگوان والے ہو, اللہ تعالیٰ جس نو 2 بچیاں عطا فرمائے او انہاں نو خوراک دے وے, انہاں نو لباس دے وے, انہاں نو ضروری تعلیم دے کے انہاں دی شادی کر کے اگلے گھر بھیج دے وے. فرمایا میں تہاڈا نبی وعدہ کر رہا اے جویں 2 انگلیاں ملیوں نے 2 بچیاں نو پالن والا ان میرے محمد نال مل کے جنت جائے. تائیں تے شاعر کہندا ہے کہ بے سہاروں کو بھی مل گیا آسرا, سارے بولو بے سہاروں کو بھی مل گیا آسرا, غم کے ماروں کو بھی زندگی مل گئی, غم کے ماروں کو بھی زندگی مل گئی. پان کوئی گل سمجھ آ رہی؟ میرے آقا تو پہلے انسانیت دا گلشن ہنج اجڑے ہویا آ, بیٹیاں نو, بہناں نو, بیویاں نو, ماما نو رتبے میرے نبی نے آ کے دیتے. اور علامہ صاحب حضور تو پہلے کسا دے گھر بچی پیدا ہوئے آتے سکا باپ
منہ کالا کر لیندا آ دفن کر لیندا آ اس نو اج میرا سوال ہے کہ تائیں بھگوال وچ بھی انج تے نہیں ہو رہا کہ بچہ پیدا ہوئے تے مٹھائیاں ونڈنا بچی پیدا ہوئے تے پریشان تے نہیں ہوندا نہ ہویا کر اللہ دی قسم ہے بچی دے وے بچہ دے وے اے میرے اللہ دی مرضی ہے اور انہاں لوگاں نو سوچیا کر جڑے بچیاں واسطے بھی جولیاں پھیلا کے اور اپنے بچیاں نو بچیاں تو اگے نہ سمجھیا کرو اللہ دی قسم ہے پتراں تے پیو دی وراثت ساری عمر کھانی اے دھیاں پرایا مال کیوں بابا اے جمدیاں کدائیں پلدیاں کدائیں تے مردیاں کدائیں اے تو اڈے علاقے اندر کل حادثہ ہویا چکوال تو بارات واپس کھیوڑا جا رہی دلہن دلہا ایکسیڈنٹ اندر فوت ہو گئے بتا او لڑکی پیدا کتھی ہوئی تے دفن کتھی ہوئی انہا بچیاں نو سینے لا کے رکھیا کرو اللہ دی قسم ہے بزرگاں آزمائے ہونا باپ شام نو تھک کے گھر آوے نا پتران دی نظر ابے دی جیب تی ہوندی تے دیاں دی نظر ابے دے چہرے تے میرے باپ کچھ کھایا باپ بڑھا ہو جاوے نا پنیاں پتران کولو ایک باپ نہیں سمیندہ بڑھاپے بیچ باپ دی خدمت دیاں کر دیاں اور میں ویکھیا وڈے وڈے ملکاں تے چودھریاں دے باپ جدو بیمار ہو ویندن معذور ہو ویندن تو نہ دے جنازے پھر دیاں دے گھروں نکل دے انہا بچیاں حق دیتا کرو وراثت اندر بھی زمینہ اندر بھی صرف قربانی دیاں کھلا میں حصہ نہ رکھیا کرو زمینہ وچ بھی اور میں تو انہیں ایک اور گل بتاؤں دھی یا بہن شادی شدہ ہوئے نا او دے دروازے تے خالی ہاتھ نہ گیا کر دھیاں تے بہناں نو پیکیاں تے بڑے مان ہوندے نہ خالی ہاتھ گئے کرو کچھ نہ کچھ لے کے گئے کرو آؤ اجمہ نے حکم فرمایا گیا انتظامیہ دی طرف بساڑیاں ماما بہنہ بھی موجود ہونی ہیں کچھ انہا واسطے بھی نبی دی دین دیاں گلنا تے میں تندساں میرے نبی نے بہنوں دا حق میں ادا کیتا میرے آقا دی محفل پاک لگی ہوئی ہے میرے نبی نے فرمایا الا ادلکم علی افضل الصدقہ اے لوگو کیا میں تانوں ساریاں نالو اچھے صدقے دی طرف رہنمائی نہ کراں جس صدقے دا ساریاں نالو بالا ثواب ہے بٹ صاحب صدقے مختلف قسم دے ہوندے ایک بندہ مدرسے دیندہ ایک بیوہ عورت نو دیندہ ایک غریب نو دیندہ ایک مسکین نو دیندہ انہاں دے مختلف ثواب نے میرے نبی نے فرمایا سارے نالو اعلیٰ صدقہ جدہ سب نالو بالا ثواب ہے قالو بلا صحابہ نے کہا سونیا سانو بتاؤ میرے نبی نے فرمایا اختکم مردودتن الیکم اے لوگو تہاڈی بہن تہاڈی ہمشیرہ کماری ہوئے یا شادی شدہ ہوئے کسی وجہ تو گھر نہ بن سکے ناراض ہو کے یا بیوہ ہو کے تو ہڈے دروازے تے آوے انہوں بوجھ نہ سمجھیا کرو انہوں اپنے تے وزن نہ سمجھیا کرو فرمایا 100 روپیہ تو اللہ دے راہ تے کسی فقیر نو دے 100 روپیہ اپنی بہنوں تے خرچہ کر کپڑے لے دے جتی لے دے انہوں ویسے خرچے واسطے دے میرے نبی نے فرمایا باجی نو دیتے ہوئے 100 روپے دا ثواب بالا ہے میرے آقا نے اسلامی معاشرے اندر اے نظام میرے نبی دا عملی طور تے میں تو بتا دے ماں حضور دی سگی کوئی بہن نہیں پتا نا حضور اکیلے ہے میرے آقا دی رضائی ہمشیرہ حضرت حلیمہ سعدیہ دی بیٹی انہا دا نام ہے حضرت شیمہ شین یہ میم الف تے میں آدھا میں بہن نہ آدھا میں آدھا اے شیمہ میرے نبی دی باجی لگ دی گئے کہہ دیو سبحان اللہ تو اس کہتے ہیں انجران ہو کے بیٹھے ہو باج مسیطی آئے ہو جی اے حضرت شیمہ میرے نبی دی باجی گئے اور بگوال والے اے او بختہ والی عورت ہے جس نے تیرے میرے نبی نو لوریاں دیتی ہیں
اور برادران اکرامی قدر حضرت جناب شیمہ رضی اللہ تعالیٰ عنہ اے میرے آقا دی رضائی باجی لگ دیا نے حضرت شیمہ اپنے قبیلے دا واقعہ نقل کر دیا نے فرمانیاں نے لوگوں ساڑھے قبیلے اندر جدو اثر دا ویلا ہوندہ ہے جدو ڈیگر دا ویلا ہوندہ ہے ساریاں ماما اپنے گھروں گھرہ دے کم کرن لگ پاؤنیاں نے تے نکیاں بھائیاں نو بہناں نو چوا کے باہر بھیج دیا نے کہ ونجو انہاں نو کھلا لے آؤ اسا ہانڈی پکا لویے اسا روٹی پکا لویے اسا گھرہ دے کم کر لویے اے آج بھی اسی طرح ہوندہ ہے جدو ماما گھرہ دے کم کاج کر دیا نے بہناں براما نو باہر کھڑاؤن وینیاں نے حضرت شیمہ کہنیاں بھگوال والے ہو جدو اثر دا ویلا ہوندہ ہے سارے قبیلہ بنی سعد دیاں بہناں اپنے بھراما نو لے کے کھلے میدان اندر آ جانیاں نے اپنے بھراما دے حسن دا مقابلہ کر دیاں نے اپنے بھراما دیا حسنہ تے ناز کر دیاں نے پانو پتا بہنہ دی جان بھراما میں چون دیئے حضرت شیمہ کہنیاں نے ساریاں بہنہ اپنے بھراما نو لے آکے انہاں دے حسن دا مقابلہ کر دیاں نے کوئی کہن دیئے ویکھ نہیں میرے بھائی دا رنگ کیڑا سونا ہے اگر ادھے ورگا کسا دا رنگ ہے تے مقابلے اندر لے کے آؤ کوئی کہن دیئے ویکھ نے میرے بھائی دے نین نکش کیڑے سونے نے اگر کسا دا بھائی میرے ویر ورگا ہے تے سامنے لے کے آؤ حضرت شیمہ کہنیاں نے ساریاں بہناں اپنے بھراما دے حسن دا مقابلہ کر دیاں پیونیاں میں بھی اپنا ویر محمد لے کے ایک کونے جو اندر داخل ہوئے نیاں تے میں سر چک کے کہنیاں نی آ جاؤ کسا مقابلہ کرنا ہے تے شیمہ دا ویر آ گیا تے حضرت شیمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے جدو میں کہنیاں نہیں لڑکیوں شیمہ دا ویر محمد آ گیا ہے کسا دا مقابلہ ہے میرے بھائی دنال تے لے آؤ حضرت شیمہ کہنیاں نے ساریاں لڑکیاں دے سار جھک جان دینے اور سار جھکا کے کہنیاں نے شیمہ سانو روز شرمندہ نہ کیتا کر سانو روز پریشان نہ کیتا کر تن ایک واری دشے آئے کہ رب نے تیرے بھائی ورگا کوئی بنایا ہی کوئی نہیں تائیں تے حضرت اعظم چشتی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے تائیں کہا اعظم چشتی لکھ دینے کہ تو نہیں تکیا محبوب میرے نو او جنو ویکھ کے چند شرماوے ادھی راتی دن چڑھ جاوے ہو جدو رخ تو نقاب ہٹاوے بجلی ڈر دی چمک نہ مارے ہو مت بے ادبی ہو جاوے اوے اعظم ایڈا سونا ماہی من کدرے نظر نیا اے میرے آقا دی ہمشیرہ نے حضور دی باجی حضرت شیمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شادی ہو گئی انہاں دے قبیلے نال صحابہ نے جنگ کی تھی انہاں دے قبیلے دے افراد قیدی بن کے مدینہ منورہ چلے گئے نے میرے آقا دے صحابہ انہاں دے قبیلہ دے افراد قیدی بنا کے لے آئے نے قبیلے دے لوگ اب سارے قبیلے چو مال جمع کر دے ودن کے فدیہ دے کے قیدی چھڑا کے لے آئیے حضرت شیمہ دے گھر بھی آئے دروازہ کھٹ کھٹ آیا حضرت شیمہ دے شاور علم صاحب باہر گئے نا تے ان قبیلے دے سردارہ نے کہا مدینہ منورہ دے اندر کوئی نبی نوہ نبوت دا دعویٰ کیتا او دا نام محمد ہے او دے صحابہ ساڑھے لوگ قیدی کر کے لے گئے نے تسی بھی اتنے پیسے مال دیو انہوں نے چھڑا کے لے ہونا حضرت شیمہ کے لیے میں گھر دا کم کر رہی ہاں جدو میرے کنہ تے آیا نا محمد آپ فرمانیاں میں نے کم چھوڑے میں دروازے تے گئی ساری معلومات پتہ کیتی انہیں دسیا محمد کریم دے غلام لے گئے نے ساڑھے بندے قیدی بنا کے حضرت شیمہ نے فرمایا کوئی مال اکٹھا کرن دی لوڑ نہیں میں نو مدینے لے چلے بات بہنہ نو مانتے ہوں دن نا برامت پیر صاحب جدو حضرت شیمہ مدینہ پہنچیاں نا
حضرت عمر پیرا لا کے کھڑے وہ دور گزر گئے جدو میرے نبی دے راواں وچ کنڈے بچھائے جاندے آئے کنڈ تے ہٹھاں دی اوجری رکھی جاندی گئی تے نبی پاک نو ابو جہل جائے ڈنڈے بھی مار لیندے آئے ہن عمر نبی دا غلام بن گیا پارا لے کے کھلا تلوار ننگی کر کے کوئی ہوا بھی گزر دیئے تے عمر کو لو اجازت لے کے گزر دی حضرت شیمہ آئے نا قبیلے نال حضرت عمر نے روک لیا رک جاؤ کون ہو کتھو آئے ہو کہ کم ہے لے سانس بھی آہستہ کہ دربار نبی ہے رک جاؤ تو انہوں نہیں پتا حضور آرام کر رہے ہیں میرے نبی دا دارے قبلہ حضر صاحب علامہ شبلی نعمانی نے سیرت النبی دی کتاب اندر لکھیا جدو حضرت عمر نے حضرت شیمہ نو روکیا نا حضرت شیمہ نے عمر دیاں تلوارہ نو پچھے کر کے فرمایا ہٹ جاؤ تو انہوں نہیں پتا میں تو اڈے نبی دی باجی لگ دی پھر حضرت شیمہ دیئے گل کرن دی دے رہے صحابہ دیاں نظرہ جھک گئے ساڑھے آقا دی باجی آگئے حضرت شیمہ بڑے پروٹوکول نال نبی پاک دی بار حضور ملے اپنی ہمشیرہ دی خاطر مدارت کی تھی فرمایا میری بہن دس آج ویر دے بوئے تے کی حکم لے کے آئی ہیں حضرت شیمہ نے گل کی تھی میرے آقا ممبر تے آئے فرمایا صحابہ ویسے بنی سعد قبیلہ دے لوگ فدیہ لے کے چھوڑنے آئے صحابہ میری بہن آ گئی ہے میری ہمشیرہ آ گئی ہے اور کوئی فدیہ نہیں سارے قیدی مفت اندر چھوڑ دیو میرے آقا نے سارے قیدی بھی ہمشیرہ اگے لگائے 1000 بکریاں دا ریوڑ ہمشیرہ نو تحفہ دیتا این میرے کریم آقا نے رشتے نبھائے کتھے او زمانہ جدو بچیاں نو قتل کیتا جاندہ قبران دے اندر دفن کیتے جاندہ تے کتھے او زمانہ اپنیاں بہناں نو بکریاں دی اجڑ دیتے جا رہے ہیں تائیں برادران گرامی قدر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ اے عرب والے ہو میرے محبوب دی آمد تو پہلے تسی اپنیاں بد آمالیاں دی وجہ تو اپنیاں بد کرداریاں دی وجہ تو اپنیاں گندیاں قانوناں دی وجہ تو جہنم دے کنارے تے پہنچ گیا ہو فَأَنْقَذَكُمْ مِنْهَا شکر کرو آمنہ دا لال آیا ہے تو ہن جنتی بنا دیتا میرے حضور سیدی ضیاء الامت مفسر قرآن مفکر اسلام حضرت جسٹس پیر محمد کرم شاہ صاحب الازہری رحمت اللہ تعالیٰ علیہ اے جنہ دے باغ دے پھول بیٹھے ہوئے نے میرے حضور ضیاء الامت نے ضیاء النبی اندر لکھیا کہ تیرے میرے آقا کریم دی آمد پہلے عرب دے کے حالات آئے اوتے بچیاں دیاں عزتاں کوئی محفوظ نان عورت دیاں عزت دیاں چادرانوں تار تار کیتا جاندہ ہے میرے حضور ضیاء الامت نے فرمایا اجے میرے آقا نے نبوت دا اعلان نہیں کیتا ایک افریقہ وچوں بزرگ اللہ دے گھر دا طواف کرن واسطے آیا ہے عمرہ کرن واسطے آیا ہے او دے نال او دی نوجوان بچی بھی ہے نوجوان لڑکی بھی ہے او بابا بچی نو لے کے جدو مکے آیا اللہ دے گھر دا طواف کرنا چاہتا ہے اتنے عرب دے لوگ ظالم آئے اتنے عرب دے لوگ بے غیرت آئے ایک مکہ دے سردار نے اس بابے دی بچی نو کڈنیپ کر لیا انہوں اغوا کر لیا انہوں پکڑ کے اپنی کوٹھی تے لے گیا ہے اپنے دارے تے لے گیا ہے اب برادران گرامی قدر بگوال والے ہو ذرا سوچو جتھے بچیاں دیاں عزتاں غیر محفوظ ہوون جتھے پیواں دیاں ہتھاں وچوں انہاں دیاں بچیاں دے ہاتھ کھو لے جان چھن لے جان اور معاشرہ کتنا عجیب معاشرہ ہوئے گا پھر اگلی ظلم دی گالے وے اور سردار بابے دی بچی کڈنیپ کر کے اغوا کر کے لے گیا بجائے کوئی بابے دا ساتھ دیندہ کوئی مظلوم دی مدد کردہ کوئی پردیسی دے نال ٹردہ
سارا مکہ اس سردار دے نال ہو گیا ہے او دی تعریف کرن لگ پہ آئے جی تو بڑا وڈا سردار ہے اتنا تیرا روب ہے اتنا تیرا جلال ہے جو ساڈے پاکستان دے معاشرے اندر اگر کوئی ظالم ہوئے سارے لوگ ظالم دے نال ہوویندے نے مظلوم دی مدد کرن والا کوئی نہیں ہوندا اے ظالم غریباں دیاں عزتاں بھی لٹ دے نے غریباں دے مال بھی لٹ دے نے غریباں دیاں زمیناں تے قبضے بھی کر دے نے غریباں دیاں جاناں بھی مار دے نے لیکن لوگ انہاں ظالماں دے ساتھی بن دے نے مظلوماں دی آواز کوئی نہیں بندا برادران گرامی قدر ایو تے میرے آقا دا میلاد ہے ایو تے میرے آقا دی آمد نال تبدیلیاں آئیاں نے او بابا بیچارہ مکے دیاں لوگاں دے دروازے کھڑکیندا ودا ہے آؤ میرا ساتھ دیو میں نو بچی چھڑا کے دیو میں پردیسی ہاں میں مظلوم ہاں میں غریب ہاں میری مدد کرو لیکن کوئی مدد کرن واسطے تیار نہیں سارے مکے وچوں اس پردیسی نال اس مظلوم دے نال رل کے اگر ظالم دے دروازے تے گیا ہے او دی بچی نو واپس کروایا ہے تے آمنہ دا لال گیا حضور گئے ادنال حضور گئے آج تیرے میرے معاشرے اندر بھی ہی نہیں ہوندہ لوگ وڈیریاں دے سنگی بن دے تو وڈیرے ظلم تے ظلم کر دے ویندن اور نہیں ساپ جتنا بھی طاقتوار ہوئے چیونٹیاں اتفاق کر وین اپنے اندر اتفاق پیدا کرو حضور تو پہلے اے حالا اندھیر نگری ظلم و ستم لیکن میرے آقا آئے حضور نے ایسے غلام تیار کیتے حاتم تائی دے قبیلے نال جنگ ہوئی او دی نوجوان بچی قیدی بن کے مدینہ آئی سار تے دوپٹہ کوئی نہیں پیرا میں جتی کوئی نہیں آسن میرے نبی نے انسانہ دے گلشن وچ کمیں بہار آندی بڑسا میرے لویکو حاتم تائی دی بچی مدینے آئی حضور نماز پڑھون واسطے گھروں نکلے جدو لڑکی دے ننگے سر تے نظر پئی میرے حیا والے نبی دی نظر جھک دے اے ہے میلاد اگر آج میرا نوجوان گلی اندر جا رہا سامنے تو کوئی دھی بہن آ رہی اگر تے نظرہ جھک گئی تے سمجھ تیرے اندر تیرا نبی موجود ہے اور اگر نہیں تو پھر اپنے ضمیر نو بیدار کر اپنے نبی نو یاد کر اپنے مسلمان ہون تے شرمندہ ہو امام شافعی نے فرمایا اگر کسا دی بہن بیٹی دی عزت دی حفاظت نہیں کریں گا تو تیرے گھر بھی بچنا تے بہنا ہے ایک قرض ہے اودو تائیں موت نہیں آوے گی جدو قرض تیرے گھروں ادا نہیں ہوئے گا حاتم تائی دی لڑکی جوان بالغ حسین و جمیل مدینے آئی حضور دی نظر پئی ننگا سارے میرے نبی نے نظر جھکا لئی ایک صحابی نے بلایا فرمایا اے میری کالی چادر لے جا اس لڑکی دے سر تے کروا صحابی عرض کر دیں سونا شاید تو نہیں پتا حضور اے تے کافر ہے اے بھی کافر ادھا ابا بھی کافر ادھا سارا خاندان کافر سونا ادھا سر پلیتے تیری او چادر جن رب آدھا یا ایوہ المزمل تیری چادر پاک ہے حضور پلید دے سر تے پاک چادر کروا رہے ہو سن وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا میرے نبی نے فرمایا میں جے کہہ رہے ہیں چادر لے جا او صحابی محمد ایو فرق مٹاؤن آیا ہے بیٹی بیٹی یہ خواہ کافر دی کیوں نہ ہو دی دیئے خواہ دشمن دی کیوں نہ ہوئے سن لو مکے آلیوں اور محمد آ گیا محمد دھیاں دے پردے لان نہیں آیا دھیاں دے پردے کجن آیا
ایک باری سارے آقو سبحان اللہ۔ برادران گرامی قدر، تیرے اور میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے عصر دی جماعت کروائیے۔ میرے آقا نے صحابی بھیجیا، فرمایا لڑکی دے کول جا، اس لڑکی نو کیسا ڈے آقا کہہ رہے نے تیری کوئی خواہش ہوئے، تیری کوئی تمنا تے آرزو ہوئے۔ اس لڑکی نے کہا میں جوانا پاک دامنا کمواریاں، اس نالو وڈی میری کے خواہش ہو سکتی ہے کہ میں نو خیریت دے نال ماں باپ دے قبیلے پہنچا دیتا جاوے، میں نو عزت نال اپنے ماں باپ دے گھر پہنچا دیتا جاوے۔ میرے آقا نے اعلان فرمایا کون ہے جڑا اس لڑکی نو گھر چھوڑ کے آوے؟ سننا برادران گرامی قدر، حضور دے دو جوان صحابہ کھڑے ہو گئے نے، 18 سال عمر۔ حضور اسی لڑکی نو گھر چھوڑ کے آوانگے، میں کہنا ہوں میرے نوجوان، او بھگوال دے نوجوان، او میریاں اکھاں دے تارے نوجوان، او میرے دل دے سہارے نوجوان، آج تیرے تے جوانی آئیے، اپنی جوانی نو کنٹرول کر، اے ساریاں تے آئیے، خدا را اپنی جوانی نو فلمہ دے نام نہ لگا، اپنی جوانی نو بے حیائیاں دے نام نہ لگا، اپنی جوانی نو بربادی دے نام نہ لگا۔ خدا دی قسم بزرگی دی اندر تے ساریاں نو مسیطہ نظر آوینیاں نے، بڑھاپے اندر ساریاں نو خدا یاد آویندا، مزہ تاوے ادھر جوانی ہوئے، ادھر سونے نبی دی غلامی ہوئے۔ ادھر جوانی اندر تیری آنکھ تے حیا ہوئے، جوانی اندر تیری زبان تے درود و سلام ہوئے، جوانی اندر تیرے چہرے تے داڑھی ہوئے۔ برادران گرامی قدر، تو ہڈے میرے آقا و مولا نے انہاں صحابہ دے حوالے لڑکی نو کیتا ہے، او صحابہ اس لڑکی نو لے کے جا رہے نے، او دے قبیلہ دے جانب جا رہے نے۔ ذرا توجہ نال میری بات سننا، میریاں بہناں، میریاں بیٹیاں، میریاں ماما بھی توجہ نال سننا۔ صحابہ کرام اس لڑکی نو لے کے جا رہے نے، رستے اندر ہوا دا جھونکا آیا، صحابہ دے دل ڈر گئے نے۔ انہاں کہا ساڈی بہن تو پیچھے چل، اسی اگے چل دیا۔ انہاں نے کہا کی وجہ ہے؟ صحابہ نے کہا او لڑکی سانو ڈر ہے کہ دائی ہوا دا جھونکا نہ آوے، تیرے بدن تو کپڑا نہ اٹھ جاوے، تیرے بدن تو کپڑا اٹھ گیا، ساڈی نظر تیرے جسم تے پڑ گئی، ساڈے آقا دی امانت اندر خیانت آ جائے گی، ساڈا مرشد ناراض ہو جاوے گا، ساڈا پیر ناراض ہو جاوے گا، ساڈا نبی ناراض ہو جاوے گا۔ بھگوال والے صحابہ تے دشمناں دیاں عزتاں دی حفاظت کر دے نے، او اپنے نبی دی امانت اندر خیانت نہیں کر دے، تے تو محلے دی امانت اندر خیانت کر دائے۔ میرے بھائی تھوڑی دور گئے نے، اس لڑکی دا قبیلہ آ گیا، سارے قبیلہ والے جمع ہو گئے نے، مرد بھی آئے، عورتاں بھی آئیاں، بچے بھی آئے، بوڑھے بھی آئے۔ انہوں نے لڑکی نو کہا او لڑکی اسا سنیا محمد بڑا جادوگر ہے، جڑا محمد دے نیڑے ویندا ہے او دے تے اثر کر جاندا ہے، جڑا محمد دے قریب جاندا ہے اونوں محمد مقناطیس دی طرح چھک لیندا ہے۔ کیف وجدت محمد، اسا تے سنیاں سنائیاں گلاں کر رہے ہیں، تو سن پتا تو تے مدینے ہو کے آئی ہے، تو تے محمد نو ویکھ کے آئی ہے، بتا محمد دا کردار کیسا ہے، محمد دی شکل کیسی ہے، محمد ٹردا کیسا ہے، محمد بولدا کیسا ہے، محمد ہسدا کیسا ہے، محمد باندھا کیویں۔ برادران گرامی قدر، جدو انہاں قبیلے والیاں نے پوچھیا بتا محمد کیسا ہے، اس لڑکی دیاں اکھاں چوں آنسو آ گئے، رو کے کہندی ہے او میرے قبیلہ والے ہو، اگر عزت چاہندے ہو، سکون چاہندے ہو، بچیاں دیاں عزتاں محفوظ چاہندے ہو، آؤ سارے کلمہ پڑھ کے حضور دے غلام بن جاؤ۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا گویا لڑکی کہہ رہی ہے کہ آسیو تھام لو دامنے مصطفیٰ، سارے بولو آسیو تھام لو دامنے مصطفیٰ،
پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام سارے بولو مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام برادران گرامی قدر جدو لڑکی نے کہا میرے کریم آقا دا کلمہ پڑھ لاؤ حضور دے غلام بن جاؤ انہاں کہا ادھے تے بھی جادو چل گیا ہے ادھے تے بھی محمد دا جادو اثر کر گیا ہے لڑکی نے رو کے کہا ظالمو جادو نہیں چلیا محمد دا اخلاق چل گیا انہاں کہا اخلاق کے میں چلے آئے اس نے کہا سنو میں نوجوان ہوں میں کمواری ہوں میں پاک دامن ہوں منو محمد کریم دے رب دی قسم ہے منو او عزت ماں پیو دے گھر وچ نہیں ملی جڑی عزت محمد دے صحابہ نے عطا فرمائی اے میرے نبی دی آمد نال اے تبدیلیاں آئیں اے انقلاب آئے جڑے جھوٹ بول دے آئے سچ بولن والے بن گئے جڑے شرابی آئے نمازی بن گئے بابا جی تسی میری گل سن حضرت کی ہو گیا میری گل سن جڑے شرابی آئے نمازی بن گئے جوا کھیڈن والے آئے غازی تے مجاہد بن گئے نے خدا دی قسم ہے جڑے بچیاں نو قتل کر دے آئے اللہ کو بچیاں منگن والے بن گئے اج تن من بھی ضرورت ہے اسی بھی اپنے عیبانو اپنی کوتاہیاں نو دور کریے اگر تیری میری زبان تے جھوٹ ہے اج نبی دا لنگر کھا کے ارادہ کر انشاءاللہ میں بھی سچ بولاں گا کیونکہ سچے نبی دا امتی جھوٹا ہو سکدا بس اے میری تقریر ہے انج دا نبی دا غلام نہ بن کہ لوگ تیرا کردار ویکھن تے آکھن انج دے مسلمان ہوندے میریاں ماما بہنا انج دے کم نہ کرو کہ لوگ آکھن اے نے فاطمہ الزہرا دیاں نوکرانیاں انج دے سچے بنو انج دے امانت دار بنو انج دے کھرے بنو اندروں بارو ہک کہ لوگ تین ویک کے آکھن یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم میرے نبی نے پورے عرب اندر جڑی اتنی بڑی تبدیلی برپا کی تھی ایک وجہ تھی حضرت 23 سال دے عرصے اندر میرے نبی نے لوگوں دی کایا پلٹ دی اور سب تو مشکل کس بندے دا کردار بدلنا کس بندے دی فطرت نو بدلنا میرے نبی نے کیویں بدلی میں وہی پیغام تو ہمیں بھی دینا چاہنا جے یاد رہا تو یاد رکھ سو جے سنیا دی طرح گلا چیک کرن آیا چس لین آیا لنگر چیک کرن تے وقت من یاد کوئی نہیں رانی یاد رکھیا ہے گل میرے نبی نے انہوں نے کیویں تبدیل کیتا سرکار نے فرمایا مکہ والیو تسی پڑھے آئے لا الہ اے لا الہ الا اللہ صرف چند لفظیں دا نام نہیں فرمایا تسی لا الہ الا اللہ پڑھ کے نا اپنے اور خدا دے درمیان ایک دروازہ کھولے آئے بڑی توجہ کلمہ پڑھ کے تسی اپنے اور خدا دے درمیان دروازہ کھولے آئے اس کلمے دا معنی ذہنچ بہا لو تسی جیڑا کم بھی کرو گے دنیا دار جانے نہ جانے اس دروازے والا جاندہ تسی دنیا دیا نظرہ تو جتنا چھپ لو دروازہ بند ہوئے کھڑکی بند ہوئے بلب بند ہوئے اندھیرا ہوئے اگر کلمہ دلو پڑھ دیو تے کلمہ تن بتائے گا دنیا دار ویکھے نہ ویکھے تیرا پروردگار آج اسی لوگ اتنے دین تو دور تاں ہو گیا 2 نمبر دھوکہ باز جھوٹ بولن والے لوگاں دیاں عزت مال غیرت تے حملہ تاں کر دیاں خدا دا ڈر ختم ہو گیا اگر اللہ دا ڈر سن ہوئے کچھ نہ کچھ گناہ دے سامنے رکاوٹ ضرور بڑھے گا
حضرت شاہ نصیر الدین نصیر گولڑوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے تائیں فرمایا نا، مٹ جائے گناہوں کا تصور ہی جہاں سے، اگر ہو یہ یقین کہ خدا دیکھ رہا۔ آج ساڑھے وچوں اللہ دا ڈر ختم ہو گیا کہ رب سن ویدہ پیا۔ میرے نبی نے عرب دے اندر اتنا بڑا انقلاب اس ایک وجہ تو آندہ کہ رب تو ان ویدہ پیا ظلم نہیں کرنا، رب تو ان ویدہ پیا شراب نہیں پینا، یا رب دی آبادی تو لک کے پیو یا پینا چھوڑ دو۔ اور برادرانی گرامی قدر وہ لوگ اتنے خدا کو ڈرن والے بن گئے نے۔ حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر دا دور تو ان پتا، حضرت عمر دا دور کے ڈے روب والا دورا، حضرت عمر دا دور کے ڈے جلال والا دورا۔ مسلمان تے مسلمان رہے، آج انگریز تے کافر بھی کہہ رہے نے لوگوں، اگر ایک اور عمر آویا ساری زمین تے محمد عربی دے دین دا جھنڈا لہراوے۔ حضرت عمر دا دور، حضرت عمر سفر دے جا رہے نے، دوپہر دا وقت ہو گیا، کھانے دا وقت ہویا، 24 لاکھ مربع میل دے امام عمر کول کوئی ایسی شے نہیں جس دے نال بھوک مٹائی جاوے، جس دے نال کھانا کھادا جائے۔ حضرت عمر نے دیکھیا ایک پہاڑ دے قریب ایک نوجوان بکریاں چرا رہے آئے، بکریاں دا ریوڑ چرا رہے آئے۔ حضرت عمر اس جوان دے کول گئے نے، فرمایا اے جوان اساں مسافراں، کھانے دا وقت ہو گیا ہے، ایک بکری سانو ویچ دے، میں تینوں قیمت دیواں گا، اسی او پکا کے کھا لاواں گے، ذبح کر لاواں گے۔ اس جوان نے حضرت عمر نو نہیں پہچانیا، حضرت عمر نو نہ جاندا۔ اس نے کہا مسافر میں تینوں بتاواں، میں تینوں بکری نہیں دے سکدا کیونکہ میں بکری دا مالک نہیں، میں تے غلام ہاں، میں تے نوکر ہاں، میں تے دہاڑی تے بکریاں چرا رہا ہاں، ان بکریاں دا مالک ہو رہے۔ حضرت جناب عمر آپ نے اوتا ہور ایمان چیک کیتا، فرمایا جوان اے تے ہور اچھی گالے کہ تو مالک نے بلکہ تو غلام ہے، تیرے مالک نو کے پتہ ہے، ایک بکری منو ویچ دے، مالک نو کمی بکری نو بھیڑیا کھا گیا ہے، کیڑے تیرے مالک نو تعداد دا پتہ ہے، ہزاراں دے حساب بکریاں نے، نہ او گن کے صبح واڑے چو نکال دائے، نہ گن کے شامی وصول کر دائے۔ حضرت عمر نے فرمایا ایک بکری منو دے دے، میں تینوں پیسے دے گا، غریب آدمی ہے اپنے بچیاں تے خرچہ کرے گا۔ بھگوال والے میری تقریر دا نچوڑ جملہ ہے، حضرت عمر نے جدو اس جوان نو کہا، اس جوان دیاں اکھاں چو آنسو آ گئے، رو کے کہندا او مسافر عجیب گل کردا، تینوں بکری بھی دے دیواں، پیسے بھی آپ رکھ لواں، انہاں مالک نو بھی نہ بتاواں۔ او مسافر میں پڑھیا لا الہ الا اللہ، میں بکریاں دے مالک نو تے نہ بتاواں گا، فَأَيْنَ اللَّهُ میں وچوں رب نو کدے کراں گا، میں رب نو کیڑا منہ وکھاواں گا، میں رب دا کے حساب لگاواں گا۔ او مسافر چلا جا، میں تینوں بکری نہ دے سکدا کیونکہ میں کلمہ پڑھیا ہے، میرا ایمان ہے، بکریاں دا مالک جانے نہ جانے عرش دا مالک، بولو عرش دا مالک۔ حضرت عمر پچھے ہٹ گئے، کھانا کدائی ہور دو منگوایا، جدو کھانا لگ گیا قبلہ بھائی جان کھانا لگ گیا، حضرت عمر نے فرمایا جوان بکری تے نہ یا دیتی روٹی تے کھا لے، آجا کھانا کھا لے۔ پیر صاحب جٹ نوجوان ہے، بدو نوجوان ہے، گرمیاں دا موسم ہے، رمضان شریف ہی کوئی نہیں، تکتے تو پار نے۔ حضرت عمر نے فرمایا آ کھانا کھا لے، کہنے لگا مسافر بسم اللہ پڑھو، میں تے روزہ رکھی ہوئے ہو۔ بٹ صاحب حضرت عمر نے روٹی بھول گئی، 24 لاکھ مربع میل دا امام دسترخوان تو اٹھایا، فرمایا جوان منو اپنے مالک دا ڈیرہ وکھا سکدا؟
اس جوان نے حضرت عمر نو نال لیا اپنے مالک دے ڈیرے تے. حضرت عمر نے اپنا تعارف کروایا، فرمایا بکریاں دے مالک میں نے دنیا فاروق اعظم کہندی ہے. بڑا نایاب وہ بندہ کھڑا ہو گیا، حضور خیر ہوئے میرے ڈیرے تے. فرمایا اے غلام تو بیچنا؟ اس نے کہا حضور جے میں تہاڈی مرضی. فرمایا اے غلام دی قیمت، اے بکریاں دے ریوڑ دی قیمت. حضرت غلام بھی خریدیا، بکریاں دا ریوڑ بھی خریدیا. اسی میدان اندر آ کے غلام دی کنڈ تے تھاپڑا مار کے کہا جا، اتنا رب کو لو ڈرن والا غلام نہیں رہنا چاہیے، آزاد ہونا چاہیے. جوان میں 24 لاکھ مربع میل دا امام عمر ہاں. آئی تو میں نے کلمے دا معنی سمجھا دیتا. اس جنگل وچ تتی دھوپ اندر تو روزہ بھی رکھی ہویا، تو رب کو لو ڈردہ بھی اتنا پیا، پیسے بھی لب دے پیا نہیں تے تو نہیں لے، تو میرا رب ویدہ پیا. بھگوال والے اے او جملہ آ جس جملے نے عرب والیاں دی کایا پلٹ دیتی. آئی تسی تے میں بھی یہ سبق یاد رکھیے کہ خدا سن دیکھ رہے آئے، جھوٹ نہیں بولنا، دودھ اندر پانی نہیں ملانا، خدا دیکھ رہے آئے. لوگاں نو داؤ نہیں لگانا، خدا دیکھ رہے آئے. کسا دی عزت حملہ نہیں کرنا، خدا دیکھ رہے آئے. اللہ بگوال والیاں دی سونی محفل قبول فرمائے. اللہ بٹ برادران دی محنت، خلوص، محبت، قاری صاحب دا انتظام قبول فرما کے حضور دی غلامی عطا فرمائے. وما علیہ الا البلاغ. آپ اپنے قلوب و اذان کو منور کر رہے تھے.